من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله وعلى آله آل الله ولعنة دائمة على أعدائهم أعداء الله إلى يوم لقاء الله. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد. بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. صلوات. بارگاہ رب العزت التجا کردہ اللہ تبارک و تعالی بانیان دا اے پرخلوص صفے ادا وچھایا تساں دوستاں بزرگاں دا مومنین و مومنات دی تشریف لے آونا. پروردگار عالم محمد و اہل بیت محمد دی عزت و عظمت دے صدقے منظور و مقبول فرمائے. اشتے ثواب کثیر عطا فرمائے. پروردگار عالم تساں سارے دیاں مشکلات نو آسان فرمائے. بیماراں نو شفا کامل و عاجلہ عطا فرمائے. آرزواں امیداں نو پورا فرمائے. امام صاحب العصر والزمان دے ظہور وچ تاجیل فرمائے. دنیا و آخرت دی سعادت نصیب فرمائے. دعاواں دی قبولیت واسطے امام دی سلامتی اور ظہور دی تاجیل واسطے اپنی حاجات دی برآوری واسطے محبت بھری صلوات پڑھو. میں تھوڑی خدمت اقدس دے وچ آئی ٹولیاں بیٹھے ہو کدی نیڑے ہوا نا تو مجلس دا ماحول بن وینا. میں ایمانداری دی گل ہے میز دے اگلے پاسے نہ ہوندا ہو جا ساری تواڈی. میں جتھے تساں آیا اتھوں ہی اٹھ کے تے اپنے راہ لگ واساں. مجلس دا بھی ایک نظام ہوندا ہے، ایک زندگی ہوندی ہے. بعض اوقات باقاعدہ علمی گل ہے. میں زیادہ کتاباں تھانوں پاؤنا نہ چاہتا. اللہم صلی علی محمد وآل محمد. سورہ روم دی آیت نمبر 41 میں تلاوت کی تھی. ذات اقدس سے الہ ارشاد فرما رہا کہ ظہر الفساد فی البر والبحر. اے زمین تے سمندر وچ فساد مچ گیا. کیوں بنیا؟ بما کسبت ایدی الناس. لوگ اس فساد دے خود ذمہ دار. میں اتنے آکھیا بھئی اس زمانے اگر اللہ دا نا بھئی آسمانہ تے بھی فضا وچ بھی تے عرباں پریشان ہونا سی بھئی اتنے تو جا کوئی نہیں سکتا. لہذا زمین پر از فساد
پیغمبر کو بھی حدیث سے، امیر المومنین کو بھی حدیث سے، ساڑھے تقریباً 11 امامہ دیاں اس گل تے اتفاق ہے بھئی ایک زمانہ آنا زمین ظلم و جور نال بھر وینا، اور اس ظلم و جور تو اس زمین نو اگر نجات کسے دینی اور اس نو عدل و انصاف دے نال بھر دینا تو او امام صاحب العصر والزمان دا وجود ہے کہ جس نے اس پوری کائنات نو عدل و انصاف دے نال بھرنا، جس طرح اے ظلم و جور دے نال بھری ہوئی ہو سی۔ اللہم صلی علی محمد وآلہ۔ سیانے بندے ہو، گل تو سمجھ آ گئی۔ میں اے دوئے دیاڑے کوشش کرنی امام صاحب العصر والزمان دے حوالے نال گفتگو کراں، توہن اے اکھیساں بھئی کوشش کرو اہل کربلا دے کولو توسل کر کے انہاں دی شفاعت حاصل کر کے تے امام علیہ السلام دے یاراں دے وچ جڑا شامل ہون دی حضرت دے ظہور دے مقدمات فراہم کرن دی جڑی ساڈی ذمہ داری، آؤ اس واسطے کربلا دے کولو مدد لے کے تے اسیں اے اگلا سفر جڑا اس نو شروع کریے۔ خود ایک گل مسلم اور واضح میں کربلا بھی لے کے چلساں، نال امام صاحب العصر والزمان دا بھی تذکرہ کرساں، اور ایدے بھی میری کوشش اے وے کہ میں او گفتگو کراں جیڑی معمولاً نہیں کیتی ویندی، جیڑیاں گلاں تساں سنی ہوئیاں او تسی نال ٹیلی کرسو، ٹیچ کرسو تو مضمون تہاڈا کمپلیٹ ہو ویسی۔ ہن میں حضرت دی ولادت تو شروع کر دیواں، ولادت دے حالات اے تسی اگر نہیں سنے ہوئے تو 15 شعبان نو تہن سنے سن، سمجھ آئی نے؟ اس ویلے سن لے آئے، پچھلے والے تہن بول باندین۔ کوشش کرو، زمانہ ایڈوانس ہو رہا، میں بھی تہن پتہ بھئی میں بالکل عوامی جہاں مولوی ہاں، ہر بندے نے اختیار ہے، ہر بندے نے اجازت تے آوے میرے تے اعتراض کرے، میرے کولو سوال کرے، کسی اور اللہ بھی سوال ہو تو وہ بھی کردہ۔ آج کل بچے آ کے پوچھ دے نے، میں نے اپنا بچپنا یاد ہے جداں ساڈا بچپنا ایسی سکول لائف ایسی، اسی طرف مقابل تے سوال کردے آسے، ساڈے تے کسی نے سوال کرن دی جرت نہیں ہوندی۔ ہن ساڈی پوزیشن اے وے بھئی طرف مقابل ساڈے تے سوال کردہ، سن ہن سوال کرن دی جرت نہیں جی، اور ساڈے کول جواب بھی نہیں، اے مشکل ہے۔ ساڈے کول ساڈی نوجوان نسل کول جواب ہونا چاہیدہ، لہذا توجہ فرمونی۔ میں کدی بھی ڈیمانڈ داد دی نہیں کیتی، نعرے دی نہیں کیتی، دل ہوئے تھوڑا مارو، دل ہوئے نہ مارو، دل ہوئے داد دیو نہ دیو، لیکن اے میری درخواست ہوندی۔ میں جے بلایا نے، میں کوئی آپ آیا، میں تسا جنہ بنیا پسند کیتا، میں گیدرنگ دی بھی رولا کوئی نہیں ہوندا، چونکہ میں پچھو نیت کر کے ہونا، بندے ویک کے میں پڑھن دا قائل ہی نہ۔ لہذا آؤ اسیں تھوڑا تھوڑا کوشش کریے اپنے زمانے نو سمجھیے۔ میں ہن عرض کر رہا بھئی جدہ امام حسین علیہ السلام مدینے چو ٹرن لگے حسن، حضرت نے اپنے ہدف دا اعلان کیتا۔ امام حسین علیہ السلام دے اس قیام دا مقصد کے ایسی حضرت نے بیان کیتا، اور زبان و زبانی بھی بیان نہیں کیتا، باقاعدہ محمد بن حنفیہ نو لکھ کے انہاں دے ہاتھ تے رکھیا بھئی میرے اس قیام دا مقصد اپنے نانے دی امت دی اصلاح ہے، میں کوئی دنگا فساد کرن واسطے نہیں جا رہا۔
امام صاحب العصر والزمان دے قیام دا ہدف پاک پیغمبر اور باقی 13 معصومین نے بیان کیتا کہ امام صاحب العصر والزمان دا ہدف اگر تسی کوڑ نہ کرو تا عربی الفاظ دے تحت بھی اے ہدف وسیع تارے۔ امام دے الفاظ ایسن میں اپنے نانے دی امت دی اصلاح کرنی، جتھے جتھے یعنی مسلمان ہیں جڑے 4 ملک ساڑھے کول ہیں مسلمانہ دے، میری کوشش اے چونکہ امام ہے انہاں پتہ سی بھئی مر کے میری آواز انہاں تک پہنچنی، لہذا میرے قیام دے مقصد دا انہاں پتہ لگ ویسی، اور جدہ انہاں فرصت ملی تے اے پھر سچے سن۔ اور بعد جڑا اس مقصد دی خاطر امام زین العابدین اور سیدہ زینب سلام اللہ علیہا انہاں نے مقصد امام حسین نو بیان کیتا، لیکن باقی معصومین نے جڑا مقصد امام دا بیان کیتا او اے اللہ دی پوری زمین تے عدل دا نظام قائم کرنا۔ ہدف بڑا واضح اور وسیع ہے۔ اللہ تبارک و تعالیٰ بھی ایک کائنات جڑی بنائی نا، ایک کسی ہدف اور مقصد واسطے بنائی۔ اللہ چونکہ حکیم اور دانا ہے، وہ کدی بھی ایسا کام نہیں کردا جڑا عبث ہوئے، جدا کوئی فائدہ نہ ہوئے، جدا کوئی مقصد نہ ہوئے۔ لہذا میں بھی پہلی مثال جڑی دینا چاہنا او پہلے زمانے دی دینا چاہنا، اور او دی نال مثال بھی ہو بینی، تھوڑی جہی اصلاح بھی ہو بینی۔ سمجھ آئی نے؟ بھئی اسی سمجھ دے ہاں بجناب اے دونوں براہمن پہلے دیہاڑے تو حابیل اور قابیل نو ایک دوجے دے نال حدث ہے، حسد ایسی نہیں، ایسی گل کوئی نہ سی۔ گل دھیان نال میری سنیا ہے، تھوڑی جہی باریک ہے، سمجھ گئے ہوئے تو ان لطف ہو سی۔ اللہ تبارک و تعالیٰ دے اے 2 شہزادے جڑے حضرت آدم نو اللہ نے عطا کیتے سن جی، اے ہے سن، اور باقی اگر ہونی تو انہاں دی اولاد ہونی آئی۔ حضرت آدم نو اللہ تبارک و تعالیٰ نے وسیع دے بناؤن دا اعلان کرنا ہے سی، لہذا اس زمانے دے مطابق اے دسیا گیا بے پتر دوئن، تے پتر سارے ہی بندیاں پیارے ہوندے، سارے سکول جڑے بچے ویندے نو بھی بڑے شوق نال ویندے، کچھ وچوں پاس ہوندے تے کچھ فیل ہو ویندے، پھر جنہاں چوکھے پیارے ہوندے او استاداں تے اعتماد نہیں کریندے، او ونج کے پرچے چیک کر دین، تے جداں اپنے پتر دی کارکردگی ویکھن پھر اتھے ہی کوڑین لگ پوندن، حالاں اتھے کوڑینا بندا نہیں۔ گھر آ کے سمجھونا چاہیے بنائی میرا پتر تو واقعی محنت نہیں کیتی ہوئی، ایویں تے پیا استاداں تیرے نال کوئی بنڈی تے نہیں۔ اے حضرت آدم نے پہلے دن تو بنیاد رکھی بھئی میرے تو بعد میرا وسیع او بننا جس نو اللہ قبول کرنا، لہذا وسیع آدم بنن واسطے بھی بندے ہی آڈے کوئی نہیں، 2 پتر نکی نہ کھن توں وسیع بن وائیں، دوجے نہ کھن توں ادھا جان نشین بن، فرمایا نہیں یہ کام میرا نہیں، یہ کام اللہ دا، اس دا راہ اے وے بھئی انہ کول گواہ ہو رہا ہے کوئی نہیں، ایسا فعل انجام دیتا بنیے جیڑا رہتی دنیا تائیں نمونہ بن بنیے۔ فرمایا دوئے برا قربانی دیو اللہ دی خوشنودی واسطے، اللہ جی دی قبول کر لئی۔ توجہ فرمایا ہے جناب حابیل دا ہدف قربانی دے وچ قربتاً الاللہ چی، جس وقت بھی بندے نو اللہ دے نال تھوڑی جئی رابطہ ہویا اور اس دا دل ہویا بھئی اللہ میرا عمل قبول کر لے جی، ایک وقت بندے دا ہوندہ با ٹھیک ہے وینا بیکھیا ویسی، ایک وقت گھرو ارادہ ہوندہ بھئی میرا عمل اللہ کے کرے،
قبول کرے او پھر اس قبولیت دیاں شرطاں تے غور کریندا۔ میں نہیں آکھنا با تسی نماز پڑھو یا نہ پڑھو، اگر کوئی بندہ چاہندا بھئی او فرض کرو الصلاۃ معراج المومن، حضور فرمایا مومن دی معراج نماز تے سفر جس ویلے کر دے ہو عام دنیا اللہ، اس ویلے کو کپڑے شپڑے بدل دے ہو کوئی نہ، کو کپڑے بدلے، کو کرایہ لیا، کو خوشبو خشبہ لائی، جی کدے ٹر دیو گھر والے پوچھ دیں جی پہل راتی پروگرام نہ بنایا کہندا جی اے جناب لاہور جا رہے ہیں کام ایسی میٹنگ ہے شرکت کرنے انجے لاہور دا تذکرہ کردے پے ہو نہیں میں گھلو تو سرگود دے حاصل سمجھ آئی نے۔ لہذا ہون جس ویلے بندے گھروں ارادہ کرنا نا بھئی میں مسجد اچ بہنا، میں مجلس اچ بہنا، اور اس سفر میرے دے نال میں اس زمین دے سفرانو نہیں، میں آسمان دے اور مانوی سفر نو طے کر کے اپنے پروردگار دا قرب حاصل کرنا۔ ہن او کپڑے بھی دھوتے ہوئے پیسی، مستحب خوشبو بھی لے سی اور سونا وضو کر کے نماز پڑھ سی۔ بھئی او جیڑا بے نیاز ہے نا، جیڑا کسے دا محتاج نہیں تے ہر کوئی اس دا محتاج ہے، معصوم دی حدیث ہے اگر تہاڈیاں 2 رکعتاں بھی او قبول کر لے تے تہاڈے جیا پار ہی کوئی نہیں۔ پھر خالی گل نہیں معصوم کی تھی، فرمایا اگر تسی اتھو لے جاؤ ایک خوشبو ہے جی جیڑا لیڈر تھون سب تو زیادہ پیارا او تھون ملاقات دا ٹائم دے وے تے پھر تہاڈی او عطر علی شیشی لے لے اور بنیاں دے سامنے او چلائے تے جیڑے ویکھن والے نوں آکھنا اے بندہ کو بڑا ہی پیارا نے ادا عطر بھی قبول کر لیا نے تے اس نو لا کے راضی پہ کریندے جی وہ پھر سیلفیاں تے بن وینیاں اصحاب بنا لینے نہیں تے نال بندہ ہوندا اللہ دے نظام وچ بھی سیلفی بندی تے پکی ڈیلیٹ بھی نہیں ہوندی تے ہیکر اسن کوئی ہیک بھی نہیں کر سکدا، اور اسے دا معیار ہے اگے فرشتیاں پتا بھئی ایس بندے دا جناب اللہ دی بارگاہ وچ وقار ہے، اور اے اللہ دا بڑا احسان ہے جے ساڈی قربانی دا قبولیت دا معیار حضرت آدم دے انہاں پتراں اللہ نیچ رکھیا نہیں تے بن بنڈی بنی ہے، اور ایسا جناب قربانی تو بعد لڑائیاں ہونیاں یا جس گھرے دی قربانی قبول نہیں ہونی اساں نالا لیا پورا سال انہاں مینے دینے آئے بھئی ناندی قبول نہیں ہوئی، اس واسطے پہلے زمانے کچھ ہوئی اس تو بعد ختم ہو گئی۔ قربانی دی قبولیت دی شرط ایسی آسمان تو بجلی ہو سی جیڑی اللہ نے قبول ہے او ختم ہو ویسی جیڑی قبول نہیں او پئی راسی ایک قسم دا معجزہ۔ حابیل نے کوشش کی تھی بھئی اللہ دی بارگاہ دے وچ میں قربانی دینی اور ایک قربانی میرے قرب دا سبب بننا، ہدف معین ہدف کے ہے سی رضاعت پروردگار۔ قابیل دا کوئی ہدف معین نہیں، کوئی نہ ہو سکے اب دوری پہ آدھیں تو چلو جیڑے تو 4 دانے دیاں تو پڑوپیاں پاؤ تو دیو جی اللہ لینی ہوئی ہیں تو لے سی، نہ لینی ہوئی ہیں تو نہ لے سی، خیر اللہ کوئی کسی شہیدی تھوڑے، یعنی انہاں دی نیت جیڑی نا چونکہ انما الاعمال بالنیات، نیت معین نیسی، ہدف معین نیسی، اللہ دی طرف ہدف معین، پیغمبر دی طرف ہدف معین، آئمہ دی طرف ہدف معین، انہاں دی اتباع اور پیروی کرنا لیندہ بھی ہدف معین، اساں جنہ نہیں کرنی شان معین کرنے دی لوڑ ہی کوئی نہیں۔ تسی کوڑی اتنے ہو گئے
لہذا قابیل دی قربانی بہترین دمبا سی پروردگار عالم نے قبول کیتا۔ اس تو بعد تھوڑا جہا وتھ لبی، حابیل بھائی قبول ہو گئی، قابیل دی نہیں۔ شیطان فوراً کیا بھئی اے تا برا ہے، اے تا نہیں آدھا، ادھی اولاد کل تن مینے دے سی، اجے ہوئی نہیں، تے شیطان کم شروع کر دیتا۔ غور فرمایا ہے جنہ دی خواہش ہوئے نا بچھاڑی اولاد امام زمانہ علیہ السلام دے مددگار ہون، انہاں بھی کوشش ولادت تو پہل کرنی پوسی۔ سمجھ آ رہی میری عرض دی کہ ولادت تو پہل جدہ بندہ کم شروع کردہ، ظرف پاکیزہ تلاش کردہ، اسی چمک مگراں تے چترا موتیاں مگراں دینا نال کے نے شکل کیا سی سن کردار نال غرض ہی کوئی نہیں۔ غور فرمائے میں کوشش میری ہے بھئی مٹھیاں گلاں کرا، اے ایک اتفاقاً وچ کوڑی آ گئی۔ کیوں ساڈا ہدف معین نہیں ہوندا، ساڈا ہدف پاکیزہ نسل نہیں ہوندی، دھی تے پتر مگرو لانا ہوندا، با انجنا کھین پرنایا نہیں ہے۔ اور ہے جس دن ہدف معین ہو گیا نا، اس دن تہاڈیاں شرائط بدل وینی ہیں۔ تساں اے نہیں پوچھنا بھئی بچی دے نا کے کچھ، تساں آکھنا بھئی قرآن پڑھی ہوئی، با حجاب، کوئی شریعت نو بھی جان دی یا نہیں، کل اس آنا ساڈے گھر، اللہ دینی اس نو اولاد، اسی چاندے ہاں بھئی اے اولاد جڑی نا اے کسے مقصد تے قربان ہوئے۔ جی دنیا زمین بھری ہوئی نا فساد نال، جی لہذا کیا ہویا، میں عرض کرنا چاہنا ہے جڑے بندے باہر نہیں ویندے انہاں دا اس ویلے ہدف صرف باہر وین ہوندا، او جناب پاسپورٹ بھی بنوائیں دیں، شناختی کارڈ بھی بنوائیں دیں، بندیاں کولو پوچھتے بھی ہیں با جناب انہاں کے لینا ایجنٹ کیا جیا، پیسے کتنے دینے، کتنے پہل دینے، کتنے پہنچ کے دینے، او دے ہدف دے حصول دی خاطر او اپنی ماں دیاں سونے دیاں ونگاں بھی بچیں دیں، جی جڑا اضافی پلاٹ ہوندا او بھی بچیں دیں۔ آج کل 35 دی درمیان گیم چل رہی، سمجھ آئی نے، اے اکٹھا کر دین، وینا کتھے نے، اٹلی وینا نے، فرانس وینا نے، اتھے مزدوری کرنی نے، اور یہ ساریاں قربانیاں دپ رہی ہونیاں، زمین دیاں، پلاٹ دیاں، جدائی دیاں، دوری دیاں، سفر دی تھکاوٹ دیاں، کس واسطے؟ ہدف اے وے بھئی بندہ ساڈا اٹلی پہنچ ونجے۔ جس دن ساڈا ہدف اے ہویا بھئی میرا پتر امام زمانہ دی فوج وچ بھرتی ہو ونجے، یہ نہ بھی ہو سکیا اس زمانے تے کم از کم میری امید اے ہے، اور معصوم فرمیندے تیری امید اسی کدی بھی ضائع نہ کر دے۔ گرنٹیاں دیتیاں نے شیعہ کتب دے وچ بھئی جیڑا بندہ 40 دیہاڑے دعائے عہد پڑھے اور دنیا تو ٹر ونجے صبح دی نماز تو بعد پڑھی ویندی تے ایڈی وڈی بھی کوئی نہیں، بما تو سمجھو با کوئی 10 صفحے دی نہیں، 2 الا سوا 2 صفحے دی، وہ بھی ترجمے آلی۔ جی صبح دی نماز تو بعد بھئی جیڑا بندہ 40 دیہاڑے لگاتار پڑھے ناغا نہ کرے، او اگر دنیا تو ٹر بھی ونجے جدہ امام صاحب العصر والزمان دا ظہور ہو سی، فرشتے تمام اس زمانے دے ضرورت دے وسائل لے کے اس بندے دی قبر تے اسن کے سن جاگ، جس دی یاد اچ العجل العجل دیاں آوازاں دیندہ رہے ہیں، اس قیام فرمایا، اللہ تبارک و تعالیٰ انہاں نو اذن ظہور بخشیا تے اے اسی وسائل لے کے آیا، تو تیار ہو تے اسی اپڑاندے ہیں۔ پھر سن شوق دیوان واسطے چوکھی حدیثہ نہ پڑھا تو ان تھکاما نہیں، ایک پیاری جئی حدیث اگر رکھو تو میں پڑھ دا،
بہار الانوار دے وچ بھی لکھی ہوئی، اور بھی دوسری کتاباں اے لکھی ہوئی. میں آکھیا کربلا نال لے کے چلساں. امام زین العابدین سید الساجدین فرمیندن من ثبت الی ولایتنا فی غیبت قائمنا، جیڑا بندہ قائم دے زمانے دے غیبت دے وچ ساڈی ولایت اور امامت تے قائم روے تے انتظار کرے صاحب العصر والزمان دے ظہور دی، میں زین العابدین سید الساجدین اعلان کر کے آکھ رہا، ضمانت دے رہا، اللہ تبارک و تعالی اس نو احد تے بدر دے 1000 شہید دے مطابق اجر عطا فرمائسی. ہر قسم دی حدیثاں. امام جعفر صادق فرمایا جیڑا ساڈے قائم دی انتظار کرے گویا پاک رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جہاد کر رہا. جس جنگ چو بندے نس گئے اوہی ذہن وچ رکھ لو. مولا فرمیندن اے نسیا نہیں، زخمی لوگ جیڑے ہے سن نا جنگ احد دے انہاں جتنا ثواب کم از کم اسن بھی مل سی جیڑا مسلح تے بہ کے آدھا کھدن حسین. اکھاں سکھ گئیں، دل وچ حسرت جی. پھر جا رمضان المبارک جو دعا پڑھدا، دعا افتتاح امیر المومنین دی بڑی سونی دعا یقیناً تسی پڑھ دے ہو سو. او دے وچ اللہ بندہ اللہ دی بارگاہ جادا اللہم انا نشکو الیک فقد نبینا وغیبت ولینا وکثرت الفتن بنا. او میرا کریم اللہ تھک پیاں، پیغمبر دی زیارت بھی نہیں ہوئی جی تے اپنے آقا و مولا امام صاحب العصر والزمان دی زیارت بھی نہیں ہوئی. فتنے ود چکے ن، دشمن ڈھیرن تے اسی تھوڑے ہاں کدن ہو سی. او امام جس نے دنیا نو عدل و انصاف دے نال بھر دینا اور اس اللہ دی کائنات تے امن دا دورہ ہونا. جداں ساڈے دل وچ تھوڑی جہی محبت پیدا ہوئی نا، یہ کدن ہونی جداں ساڈا ہدف بننا. میری آج دا زیادہ ٹل جڑا نا وہ اس گل تے بھئی تسی اپنی ڈائریکشن سدھی کرو. آج دی مجلس صرف یہ لے لو بھئی اللہ بھی بے مقصد کائنات خلق نہیں کیتی. 1,24,000 پیغمبر کوئی ویلا نہ انہاں چو جی کسے نے ایک لحظے واسطے بھی اپنے وظیفے تو اپنی ذمہ داری تو غفلت نہیں کی تھی. بہن تے تن پتہ نہ ہوئے اے ہور گالے اے مننا پوشی کوئی معصوم اپنے وظیفے تو ایک لحظے واسطے غافل نہیں ہوندا. اور سب تو زیادہ انتظار جڑی شدت دے نال کر رہے ہیں وہ خود امام صاحب العصر والزمان خود انتظار کر رہے ہیں. ساڈے نالوں چوکھیاں دعائیں کر دیں. اسی تے صرف جمعے والے دیہڑے یا ہفتے والے دیہڑے یا کدی نماز تو بعد مولوی صاحبان دا موڈ ہوئے تے وہ گل کرن چاہ اس میں تھوڑا جہا آواز ہور نہیں دے سکتے. میں چوکھا ٹھل لاؤنا پوندا پیا تے میں ٹھل لاؤنے دا قائل نہ. ایک شلوات پڑھیا ہے جی میں نہیں تھوڑی آواز آوے تو توان کہی ہونی یا ٹھیک آ رہی نے جی. ساڑی ذمہ داری کے بے زمانہ غیبت امام علیہ السلام دی میں بڑیاں ذمہ داریاں دار تو لے ہی نہیں بینا. تواڈے اپنے مولوی میرے نال چوکھے پڑے ہوئے اے تو کوئی کام کوئی نہیں نا جی. زبانی بندہ چاکھے بھئی پروردگارا او جس تمام انبیاء دی محنت، تمام انبیاء دی آرزو، تمام انبیاء دی تمنا، تمام انبیاء دے مقاصد نو پائے تکمیل تک پہنچونا. 11 امام ساڈے ٹر گئے انہاں دے بھی مشن نو جس کمال عطا کرنا میرا اللہ اس نو ہن بھیجنا. اسی انتظار کر رہے ہیں وہ کدی آ بہنا تے زمانہ ہے ہون وے دے پہ کوئی بیلے تے کدی کوئی بیلے
بجلی تو بھی ہوں تسی گھبرائے ہوئے ہو، گیس تو بھی گھبرائے ہوئے ہو، خرچیاں تو بھی گھبرائے ہوئے ہو۔ آکھو تو میں ایک جڑی بعد دی حدیث سنانی ہو پہل سنا چھوڑا۔ اللہم صلی علی محمد وآل۔ اے حدیث امام محمد باقر علیہ السلام دے کولو بہار الانوار دی جلد نمبر 52 یا 53 دے وچ لکھی ہوئی۔ صفحے میں اگو ایڈے یاد کدے نہیں کیتے، کوئی ایڈا ذہن بھی نہ تون پتہ۔ حضرت فرمائندن اذا قام قائمنا، جداں ساڈا قائم قیام فرمیسی اللہ تبارک و تعالی دے حکم نال آسمان اپنیاں تمام کوششاں کرے سی اور برکات اور رحمت دا نزول کرے سی، زمین بڑی دیانتداری دے نال اپنے ذخائر دے سی۔ اور فرمایا تسی شہری لوگوں تو نہیں پتا، میں کدی جٹن پہ پڑھ دوں تو میں ساری مثال دینی آئی باویران پتہ ہونے لگتا پیا بھئی موسمی بارش دا کے فائدہ ہوندا تے بے موسمی بارش دا کے نقصان ہوندا۔ اے جڑا پچھلا وساکھ نہیں لگیا جٹن کو لو پچھو تو روندے آئے بھئی کٹھیاں پئیاں تے گان دا ٹائم نہیں ملدا پیا، دانے کالے ہو وینن جی، دانیاں بارشاں خراب اور بے موسمیاں ہون تے فصلاں بھی تباہ ہونیاں، حیواناں دیاں بیماریاں بھی بندیاں تے بندیاں بھی ٹینشن ہوندی، تواڈے واسطے اتنا ہی کافی۔ لیکن اگر بارش ہووے اپنے عین موسم تے، جس ویلے گندم دی گڈائی دا وقت ہووے پانیے تے زمیندار بھڑ دین، سمجھ آئی نے با میرے 5 منٹ کھا گیا بھڑ پاؤندین کیوں؟ لیکن اگر اللہ سونا چا دے وے اس موسم تے بارش تے ساری زمین ہو ونجے رونی، پھر او آوے سونے اپنے موسم تے وتر تے کنک ہووے موسمی گڈی ہوئی اگلے پانیے دی واری وچ سونا بارش دے وے جی۔ ایک وعدہ معصوم دی گل ہے، اساں اصل مشکل ہے وے بھئی اپنے آئمہ دی گل جدن بھی ہووے کنا سنج مار وینیا۔ توجہ فرمایا میں اپنے ایک جملے دا ضامن ہونا ہمیشہ جی۔ آسمان تو برکات رحمت دا نزول ہو سی، زمین اپنی پوری دیانتداری دے نال اپنی فصل دے سی۔ مولا فرمائندے اگلا کم اے ہو سی پروردگار عالم امام صاحب العصر والزمان دے وجود دے نال۔ ہن میں مجبور ہاں ایک اور حدیث پڑھا بھئی جداں ظہور قریب ہو سی عقل کامل ہونا شروع ہوئے سن، ظہور تو بعد ہر بندے دا عقل 40 بندیاں دے برابر ہوئے سی، بندیاں کول عقل وافر ہو سی، مجبوراً عقل کولو کم لے سن۔ ہن ہے صحیح کم نہ ہو لیندے جی۔ معصوم فرمائندے بندیاں دے دلاں دے وچوں حسد، تکبر، ریاکاری، کنجوسی جی یہ ساریاں شئیں ختم ہوئے سن۔ پھر معصوم دا بڑا پیارا جملہ حضرت فرمائندے بی بی عراق چو چلسی شام تک، پھر علماء نے دی شرح لکھی چونکہ جس زمانے امام حسن عراق تے شام دی آپس وچ لڑائی راندی آئی جی، سفین بھی ہوئی اور بھی ہوئیاں، ایک ہی دوجے چنگا نہ سمجھ دے، لہذا کی ہو سی عراق چو بی بی چلسی شام تک۔ معصوم فرمائے دین او دے سر تے سونے دی ٹوکری ہو سی زیورات دی، اس نو ذرہ برابر خطرہ نہ ہو سی بمن کوئی لٹ لے سی۔ اور دوسرا جملہ حضرت دا کہ کسے زمین تے او دا قدم بنجر زمین تے نہ ہو سی، اتھو لے کے اتھو تک پوری زمین آباد ہو سی۔ اور فرماؤ تھوڑا جہا توجہ فرمایا ہے اے ساڈا ملک سارا ایک باری اگر آباد ہو ونجے نا، اے جڑے لوگ زیارتاں تے ویندے نے کوئٹے تو لے کے تے او 100 کلومیٹر سبزہ نظر نہیں آوندا تے ایتھے بھی سبزہ ہی سبزہ ہوئے، ایدے دوجے پاسے بکھر سائڈ تے جڑے تسی بہتر جان دے ہو میرے نالو آباد تے غیر آباد علاقے جداں سارا پاکستان آباد ہو بینا، ساری دنیا آباد ہو بینی، پھر حدیث چے بھئی لوگاں ڈھونڈنا ایک دوسرے کو پوچھنا نہیں بس تواڈے محلے مسجد ہے یا کوئی نہیں،
اگر نہیں تو میں جا لے کے مسجد بن بینا، کوئی بیوہ خاتون ہوئے میں او دی سرپرستی کرے نا، کوئی بچی شادی دی جہیز دے نہ ہون دی وجہ تو ہوئے تے انہاں آکھنا بنائی جناب الحمدللہ اسی ہن اپنے سارے مشکلات اپنے محلے آپ ہی پوریاں کر لینے۔ اتنی برکت ہونی، اتنی امنیت ہونی، اتنی آسائش ہونی۔ وقت میرا لگیا کھلا، پتہ نہیں ہون تھوڑا حوصلہ کتنا سارا اون بات بندے جڑا نا حساب رکھنا چاہیے دا 40-45 منٹ مجلس کافی میرے خیال دے مطابق انجھے نہیں اتنی بات ہون 2-4 ایک آدھ جملہ صرف تے اس تو بعد 2 جملے مصائب دے اللہ تبارک و تعالیٰ جے قبول فرما لیا تھوڑا سبق یاد بھی ٹھیک ہوندا کہ آکھیا ہدف معین کرو، صاحب ہدف دی انتظار کرو، تواڈے جیا عابد پرہیزگار کوئی نہیں جی او عہدے شہیداں جتنا توان درجہ لبسی پیغمبر دی حفاظت دا درجہ لبسی اے سارے درجے حدیثاں ساریاں ٹھیک ہن اے نیت دے حوالے نال اور معرفت دے حوالے نال کدی پھر وقت ہویا تو میں عرض کرساں جی کہ جتنی بندے دی معرفت اور اخلاص بلند ہوندا نا اس قدر ہی اس دے عمل دی قدر و قیمت اللہ دی بارگاہ دے وچ زیادہ ہوندی جدی مثال ایک ضربت علین یوم الخندق افضل من عبادت الثقلین، ثقلین دی بندگی تو ایک ضربت افضل کیوں ہے اس اخلاص دے درجے تے اور کوئی ضربت پہنچی ہے نہیں۔ جس اخلاص اور اتنی ایک کاری ضربہ ہی تاریخ انج ملدا مسلماناں دا کوئی ایسا گھر نہ جڑے خوش نہ ہوئے ہون اور کافراں دا کوئی ایسا گھر نہ جڑے نا امید نہ ہوئے ہون جس عمر بن عبدالود نو مار لیا نا وہ ہن ساڈیاں نہیں چھڑیندا بندے نے گل دی سمجھ آ بندی بے چلو یہ ہے پھرے عمر گیا نا اگلے پھرے باتے نہ سن گھیر کے لے ہونا آؤ بڑیے تے جیڑا بھی گیا سائیاں چھوڑنا کوئی نہیں جے ساڈے کول تے فنیاں رویا لہذا ہر بندہ نا امید ہو گیا تو نے ہن سوچنا شروع کر دیتا بھئی چلو جے ادو نہ صحیح تو ادو صحیح لہذا بندے مسلمان ہونا شروع ہو گئے جنگ خندق تو بعد حالات بدل گیا ہے لہذا وہ ضربت اتنی با اخلاص آئی کہ اتنے ہوں تو من بہنا چاہیے جتنا تساں نیت خالص کر دیا بہنا اتنا خالی انتظار دی گل کر رہے ہیں جی اتنا خالی انتظار دا مول پونا اور بندے پچھو بھی آ بہنے لہذا آؤ اے اپنی ہدف معین کرن واسطے اور اے انتظار دی فضیلت نو درک کرن واسطے امام حسین علیہ السلام دے بارگاہ چلیے انہاں کولو منگیے میرا پہلے ارادہ نہ سی ہون بن گیا بھئی پتر رسول دے او آخری حالت نو ذہن وچ لے آویے جی اساں پچھے بہوں رہ گئے ہاں یہ مننا تے دعا کرنی تے تاں کم بننا مصاحب میں بالکل تھوڑا جہا پڑھنا جدی قسمت وچ ہویا او دیاں انجوں آوے سن جدی قسمت وچ نہ ہویا او نیت کریا انما الاعمال بالنیات او دا بھی ثواب ہووے جدا تو مننا نہ اندرو بھئی میں قافلے تو پچھا رہ گیا جی تے پھر منگا تے منگنی امام کولو تے امام اگر چاہن تے ہور نو ہکلا دے جنت نہیں اپڑایا جی ساڑھے جو کوئی بندہ ہے جی نہیں جس نعوذ باللہ من ذالک امام دی توہین کیتی ہوئے آؤ میں پھر امام دے اس حالت نو بیان کرنا چاہنا جدہ سارے امام دے انصار شہید ہو گئے نا امام علیہ السلام حملہ کر دے آئے واپس آ بندے آئے یہ ساڑیاں معتبر کتاباں چ لکھے ہویا پھر اچھی آواز بول دے لا حول ولا قوت الا باللہ مانا علماء کرن دین امام اپنیاں بہنن دس دے آئے بھئی میں اجے جوندہ کیونکہ اطلاع دینا اللہ تریا کوئی نہ ایک باری آئین
جداں کئی واری امام دی الوداع دے بہانے نال خیمے تے آئین بہنا آئین اے تاریخ مسلم حضرت نے ام کلثوم نو آکھیا او میرے بابے دی جائی میرے نکے پتر دا خیال رکھیا ہے اس ویلے بی بی آکھیا اماں دا جایا غور فرمائے اگر ہو سکدے نا تے اصغر واسطے پانی مانگ تسا ڈاڈا یہ عظمت جناب رباب میری میں جو سمجھیاں بھئی جناب رباب خود نہیں امام نو آکھیا مولا میرا پتر ڈاڈا تسا مٹھی گھٹینیاں بینیاں جی زندگی دے آخری ساج منگ دیو نہیں بی بی نہیں آکھیا امام چونکہ امام آئے آپ اشارہ فرمایا تے جناب ام کلثوم آکھیا فرمایا ناولنی علی الاصغر لے آؤ میرا چھوٹا علی ازاداروں ہن امام حجت خدائے سوال کرن ویندا پیا آکھ مولا نو اللہ نو غریب کربلا دے اس سوال دا واسطے میں بھی تیری بارگاہ دا سوالیاں میرے دل وچ بھی آل محمد دی عقیدت پیدا کر جداں یوسف زہرا ہوئے میں کانڈ نہ کراں اجرکم اللہ ازاداروں پھر گرمی آئی تے 6 مہینے دا لالا نے کربلا دے غریب آباد دامن تلے لیا جداں ٹرنا ظالم آنکھے شبیر وط قرآن میلہ لئی آندا اجرکم اللہ اللہ توڑیاں ہنجوں قبول فرمائے ازاداروں اسی پھر آدھیں بھئی قرآن او نہیں ناتک قرآن دا پارا اے بڑا اوکھا سفرہ وین آلہ بھی امام دا تے اون آلہ بھی جی کنہ کولو ونج منگنا نے جیڑے اکبر تے عباس جے جلی اور عالم افراد دے قاتلن منگنا کے نے من دریا تو ایک گھٹ پانی دا اجرکم اللہ ازاداروں بہت اوکھا کام ایسی اس واسطے امام نے پتر سامنے چکی تھا تاریخ عربی دے الفاظ دا میں ترجمہ کر رہے ہیں حضرت فرمیندن اما ترونا کیف یتلذا من العطشان وے دینو میرا پتر کتنا سخت پیارا ہے جی پیاسا استحالت لذات تاری ہوئی اے عرب ہے نا انہاں سمجھ آؤندی آئی من دریا بھی آئی جی پانی کتنا سارا چاہیدہ حضرت فرمیندن دیکھو میرا پتر ہون بولن دے قابل نہیں آخری ساماتے مچھلی پانی جو نکل دی نہ تا تڑپ دی تڑپنن تو بعد پھر آخری مرلے تے وہ بالکل کسے اور بڑا ہولے ہولے منہ کھلیں دی تے بند کریں دی اس حالت نو حالت لذا آکھیا ویندا جی مولا فرمایا آپ لے کے چپے باؤ دوہک گھٹ پانی دا امام جدہ سامنے کیتا علماء انجے فرمیندن حضرت فرمیندن میرا پتر تو حجت خدا دا پتر ہیں ذرا حجت تمام کرنا پھر تاریخ اجملدہ نے آخری سا آئے امام دا حکمہ خشک زبان جدہ لبان تے پھری نا اے پھر تلوار نہ لو بھی تیز آئی فوجیاں رونا شروع کر دیتا حال چل مچ گئی پیواؤ پانی دیو پانی اس ویلے لئین عمر سادہ حرملانو ایک خارجی ہے سی اکتا کلام الحسین اگر تو ہن تیر نہ چلیندا تے فوج وچ بغاوت ہو ویندی ازاداروں رویندی ایا گل جنہاں دے گھر چھوٹی چھوٹی اولاد 6 مہینے دے بال دا گلا کیڈا سارا ہوندا اجرکم اللہ چلو تیر چلے ترے شعبہ پیو دے ہتھاں تے پتر کروٹ بدلی تاریخ آلیاں لکھے فضو بے حسبی من العزن الال عزن کن زخمی نہیں ہوئے گلا زخمی نہیں ہویا ایک کن تو بے کن تائیں زخمی ہو گئے ازاداروں پتر آنا لائے خون چاگے آسمان دی طرف بھیجن دا ارادہ کیتے انکار ہوئے زمین انکار اپنے رخسار تے لا کے آدھے آئی میں نانے نو
ونج ملسا اجرکم اللہ ہن آپ منظر دینے رکھ روز عاشورا نو عمل کریں نئے پتر دی حالت ویجے ڈاڈا زخمی ہو جائے ماں کریم امام کریم کیویں ماں دے ہتھاں تے رکھے اولے اولے ڈر دین دے آدن ردم بے قضائی وتسلیما لنا لأمر انا للہ وإنا الیہ راجعون او میرا اللہ میں تیری رضا تیرا دیا ویکھ میرا 6 مہینے دا بھی ذبح ہو گیا ہے تاریخ دیئے کربلا دے ٹبیاں لے پاسے ڈرین تتی ریتے پتر سمائے قبر بنائیے تسی بھی بنائیں دے راندے ہو کفنی ہوندی چادری ہوندی ہے قبر دی سامی بھی ہوندی ازاداروں چھوٹی جئی قبر بنائیے کفن کوئی نہ سامی کوئی نہ دفن کرنا لا سکا پیو قبر سمائے مٹی پونی شروع کی دیئے سینے تائیں پاکے سید الصابرین کنڈ کر چھوڑیے تعویذ قبر بلند ہوئے غریب دی ڈھا بلند ہوئے حاطف غیبی دی آواز آئیے دعو یا حسین ان لہو مرضیتن فی الجنہ میں انہیں مانا کرے درانا اللہ دے حسین روندہ کیوں ہے میں اصغر واسطے جنت دے وچ دائی دے تمام کر چھوڑا ہے ازاداروں بن گئی قبر مٹ گیا نشان ٹر گیا بابا میں پڑھ چھوڑے تُسا چھن چھوڑے 11 محرم دریا جدہ سارے سار قلم ہوئے شام غریباں بھی گزر گئی ہے ٹبے دے نال بیٹھیاں ماما دے بھیڑا 40 نیزہ سوار نیزے مریں دے آدین پہنچ کربلا 1 منٹ توجہ فرما ماں بھی ویدی پئیے بہنی ویدی پئیے معمولی کسی شے چھپائی ہوئے نا جدہ کوئی اس پاسے ڈرے دل بہن اٹھین لگ پوندے ادادار توجہ فرما اے نیزے کتھے پہ لگ دینا اے کربلا دی زمین چ نہیں ماما پہیاں جھلیں دیاں ایک ظالم نو جدہ نیزہ بھاری نظر آئے اس تڑ دیتی ای نیزے نو نیزہ خالی نہیں آیا ان میں کئی مائی بے کہے بھینی بے کہے اے جیڑا جملہ بی بی رباب دا مثلو کا یو نہر او میرا لال کیا تیرے جیانو بھی نہر کی تویندہ ہے بین دی نظر پئیے رو رو کیا بین کریں دی آئی کن ستا ہوئے او میری امہ دا جایا شاعر نے باندھ لکھیا ہے دورنا یا رباب دا جس دم تے گیا صدف توں باہر آئے ہویا کہ بہن دیر پچھوں چونجنے دیتے آیا بھین کو نظر ہن کرتا کچھ نہیں سکتی موقع مدینے آلے پاسے کر کے رو رو کے آدھی آئی میری شہزادی بہن کر کے آدھی آئی دادی آویک پہلے تیر لگا سا ہن کیتی کھڑا ہے اکبر دی سنت ادا اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا ماتم ہونا